ایڈی عزت دے مالک علی آئے دھیاں جنگلاں چرول گئیاں زندگی ہوئے ہائے کرن آلے دی میں بسم اللہ کرا سائیں علی دیاں دھیاں توڑی ہائے یقیناً قبول کئیاں بندیاں دی ہائے نہیں نکلی شاید انہوں نے میں جملہ سمجھا نہیں سکیا میں کیا ایڈے عزت دا مالک علی دھیاں بازاراں چرول دیاں رہیاں ایک سطر پڑھ دا سائیں چونکہ توڑا مزاج مل گیا میں جدو قصیدہ شروع کیتا ہے میں توڑیاں کھویدہ پیاس وس دیاں پیائیں جیڑی میں پہلی سطر وینڈ دی پڑھن لگا اس بندے واسطے جنہوں پتہ ہے کہ سرکارے علی بادشاہ دیاں دھیاں دے برکے دا نام آئی حضرت عباس جیڑا بندہ جان دے جو آلیہ ماں دی قبر غازی دے سہارے تے چھوڑی آئی ہو سیال کوٹا لیا 10 محرم میدان کربلا جدہ غازی عباس گھوڑے تو جھڑن تے ہویا کیا ہے غازی چھڑیا تھی علی دی چھڑ پئی کیوں چھڑ پئی آلیہ دے مان سارے مک گئے واہ بھائی واہ ہائے تے کرو نا ہائے تا توڑے واسطے چھے میں نوکر بابا میں نوکرہ غازی چھڑیا تھی علی دی چھڑ پئی آلیہ دے مان سارے مک گئے میں بہن دے پردے قربان کرا دھیاں لی دیئے توڑے تے راضی ہوئے جیڑا بندہ گھروں ٹرے اس نیت تے جو آج دکھ پڑھینے نہ لی دیاں دھیاں دے اسا ہائے کرنی ہے میرا دل آئی اتھو میں ایک وینڈ ہور کرا مگر جیڑا وینڈ میں چھوڑوا سو وینڈ کرن لگا لہ گئے عباس علماء ذاکریل جے پڑھ دے ران دے آئے غازی دے لان دی ڈھل آئی شمر اس خیمج بغیر اجازت دے آئے جس خیمج حسین اجازت لے کے آنا دھیاں لی دیاں توڑی ہائے قبول جیڑا بندہ ہائے نہیں کر سکیا شاید منو سمجھا نہیں سکیا حضرت عباس دے لہن دی ڈھل آئی شمر اس خیمج بغیر اجازت دے آیا جس خیمج حسین اجازت لے کے آنے اور میرا توڑے تے سوال ہے اس کمینے آکے پہلا کم کیڑا کیتا ہے بزرگ ذاکرین پڑھ دے آئے اس پہلا کم کیتا ہے ساکے علی دی چادر جہات پائے کہیں ڈٹھے اسگر دی بہن ڈٹھے معصوم حسین ڈٹھے فرات علی پاس سے منہ کر کے آدھیے چاچا غازی جلدی بھیڑ دی چادر لہ گئی جدہ حضرت عباس نہیں بولے معصومہ مٹی تے جھڑ پئیے فرات دے پاس سے بے کیا دیئے بول نہ بول ایک گل تے سن لے جہندی مادہ کی تہا سورج حیا کی تہا سورج حیا شامیوں نے سر دی چادر لٹ گئے سینے تے ہاتھ مار کے آنکھنا ہے حسین اور میں صدقے ایک بند پڑھ دا انہ بینہ دے بعد آدھا پیا جائے فوج دا ٹوئے او جرنیل ونجے تھی ویدیاں ختم لڑائیاں اوہ لے گیا ہے جہندی آسی اتے ٹنیاں وطن تو زہرا سینت ہاتھ مار کے آنکھنا ہے حسین میں نوکرہ سائی میں نوکرہ جتنی بار یاکھو توڑا نوکرہ او لہ گیا ہے جہندی آسی اتے ٹنیاں وطن تو زہرا من نہیں سکدا بندہ شیعوے تے ہائے نہ کرے آدھا پیا کر دید فرات تو ساڑھ مارن ہے تے عباس دیاں بھر جائیاں رو کے آدھیاں غازی جنگ مک گئی ہے وات کیوں لٹے سانو خیمے آنے بی بی آدھی کلی رہ گئیاں میڈے مان مک گئے میں زہرا دی دھیاں واہ بھائی واہ اللہ توڑی ہائے قبول فرماوے میں نوکرہ جتنی باری اکسو میں پڑھ دارا سا آدھا پیا کر دید فرات تو ساڑھ مارن
بھر جائیاں رو کے آدیاں نل مالیا جنگ مک گئی ہے وات کیوں لٹیا سانو خیمے آڑ ہے بی آدیے غازی آویا میرے پردے بڑھاویا میں کلی رہ گئی صدقہ بھائی 10 محرم میدان کربلا اصغر دی بہن خالی جام چاہے تاریخ لکھ دیئے ہر خیمے چھ ایک واری گئی ہے چاچے غازی دے خیمے چھ 9 واری گئی ہے سیال کوٹا لے آجڑا ناوی دفع گئی ہے کھلوتی نہیں جان پئی ہے آدھیے چاچا تو ہی جی لے میرا اصغر تسا پہ مرد ہے اللہ تڑی ہائے قبول فرمائے اے بند کر دے سو یار میں مسائے پڑھ دا پہ دروازہ بند کر دیو تو ہی جینا ہے میرا اصغر تسا پہ مرد ہے ان سرکار حضرت عباس دوزانوں کے زمین تے بہ گئے تینج ہاتھ بن کے دن معصومہ میں تیرے بابے کول کئی واری گیا تیرا بابا اجازت نہیں دیندا چاچے دا ہاتھ نپ کیا دیئے چاچا آکھے تا میں تن اجازت لے دے ایک وین سائیں 2018 چ میں کربلا کیتا اسے وین دا حکم ہے وہ وین کرن لگا سرکار حضرت عباس دا ہاتھ معصومہ نپیا انجا اپنے خیمے چو جڑا غازی نکلے اجا چھیکڑی کنات نائن گزرے حسین دی دید پئیے زہرا دے چند تو کرسی چھوٹ گئی ہے ہاتھ شبیر دے دوئے کمر تے آئے ٹردے حسین تے آئے جتھے دی آئی دھی نوہانا لا کے پیا دن سکینہ میں سمجھ گیا تو غازی نال کیوں آئی انجنا نکے نکے ہاتھ میں بسم اللہ کرا تو اڈی ہائے اللہ یقیناً قبول فرماوے ان چھوٹے چھوٹے ہاتھ پہ او دی داڑی تھلے رکھ کے پیا دیئے بابا میرا اصغر تسا پیا مرد ہے ایتھے حلیے کربلا دی زمین جدد ہی دا سر چم کے شبیرہ دن سکینہ سوچ کے ٹوری متا اپنا بھی نہ بچی میرا علمہ لئی مراب اجے پیو تے دھی پہ کر دیاں سائیں گلنا ان سرکار عباس جھان پہ شبیر دیاں قدمہ تے ہاتھ رکھ کے پہ دن مولا جی غازی مولا میرے میدان اچھ بھیجو شبیر نہیں بولے غازی آدن مولا میرے میدان اچھ ٹورو شبیر آدن غازی میں نہیں ٹورنا دے ہون توڑی جتنے گئے نہ ہر کہن تو سٹورے مولا من کس ٹورنے بھیرا دی داڑی چم کے آدن تے نہ انہوں ٹورنے جنہ بچپنی ٹورنا سکھایا ہائے نازدار دی جڑی بلند ہوگی یہ سائیں واہ بھائی واہ تیرے مزاج تو واقف ہے ایک وین کرن رچانا شبیرہ دن غازی تین انہ ٹورنے جنہ بچپنی ٹورنا سکھایا عباس جی مولا وان جلی دی تو اجازت مانگ ان ہاتھ بدے سر جھکا کے پیادے مولا دعا کری نوکر نو اجازت مل ونی ورنہ غازی مرویسیا شبیر دے خیمے چو نکلے پتہ نہیں کتنے بندے میری گال سمسن گھنٹیاں دے مضمون نسائیں جیڑے میں منٹا چ ڈھال کے پیا سنے نا شبیر دے خیمے چاہیا ہی غازی علی دی دھی دے خیمے دے باہر آکے نا علمہ لے دے قدم رک گئے سائیں قدم رکن تے ماں دا سبق یاد آیا اس کے غازی میری ہر گل بھولیں میری ایک گل نہ بھولیں او اے بطول دی دھی تو اے کنیز دا بچڑا او ماں دے لفظے نے چاہیس انج نا خیمے دی چوب نال انج متھا لائیس رننے حضرت عباس رنن تے آلیہ مسلح تے تڑپ کے آدھیے اما فضا پتہ کر کونے میں نے انج لگ دے ساڑے دروازے تے کوئی سوالی آگئی ہے سیال کو ڈالیا فضا سین منہ تے پٹ دے واپس والے نہ دینا لیا اجڑ دی پئی ہے عباس سوالی بڑھ گیا میرا علمالا سوالی مسلح چھوٹ گیا حوصلہ ایک وینڈ سمجھا ہے چھوٹیا مسلح لی دی دی تو تے بی بی نا دوڑ کے آئی علامہ مجلسی کی جملہ لکھے سائیں اپنی کتاب ہے جے میں انہوں سمجھا لیا تو میرے حصے دی مجلس ہوگی علی رضا ان اے خیمے دا پردہ بائران حضرت عباس اندر آئی علی دی پردہ دار دھی انج نا پردے دے قریب ہو کے میری سینڈ پہ یادی ہے عباس ہے نہیں سمجھے ازادار بی بی یادی عباس ہے جی مرشدہ دی عباسہ بی بی آدھی ہے پھر اندر لانگے رو کے آدھے نوکران دی ہاتھ دروازے تک ہوندی ہے بی بی آدھی ہے نوکریں میں نے ایک گل دا جواب دے میں ساری زندگی اپنے ہتھاں تے 2 وزنی چیزاں چاہیاں عباس یا میں قرآن چاہی دی رہی ہاں یا میں 4 سال واہ بھائی واہ نوکرہ بابا دھیاں دے کاجوں دے نوکرہ بی بی یادی ہے یا میں قرآن چاہے یا میں 4 سال چاہ کے تین کھڑائے جے تو نوکر آئے تو میں تین کیوں کھڑائے
غازی میں حکم پہ دینی اندر لنگ گیا ان مدینے والے پاسے منہ کر کے دما راضی رہے وہ بطول دی دھی ہے وہ حکم پہ دین دی ہے تیری وفا تو بہنوں دے پردے قربان ایک باری میرے پاسے وکھیا ہے بھائی ذاکریچ کچھ گلاں ہوندیاں جنہاں دا تعلق اشاریاں نال خیمے دا پردہ ہٹیا غازی اندر آئے حالت کیڑی ہے سر جھکیا اے ہاتھ لانوں تے بی بی آدھی غازی سر چاہ تے میرے والے پاسے ویکھ سیال کوٹ والے علماء لے سر چاہے مگر اکھا نہیں کھولیاں بی بی آدھی غازی مانگ کیا مانگ دے فضل دے پیوا دے سیدہ من موت دی اجازت دے علامہ لکھ دیں لفظ موت غازی عباس دے منہ چو نکلیا نشانیاں چہرے زینب تے آیا بی بی آدھی کربلا کے موت منگنی آیا غازی میں ڈوڑیک میں زہرا دی پرددار ایک سطر ماما بھیڑا دے حصے واسطے پردے جتھے تشریف فرمائیں اس طرح پردے ہونے ایک سطر ہونا واسطے غازی تو موت منگن آئے جی دھی علی دی میں موت منگنی بی بی آدھی پھر ایک لازہ رکا مفضا جی دھی علی دی بی بی آدھی وانجے کہ خیمے آکھ جس زینب دا اجڑنا ویکھنا ہے نا آج علی دی دھی دے خیمے آوے فضا چادر سر تے رکھی ہر خیمے چ گئی ہے علی دی انوہ تے دھیاں جس آلیہ دا اجڑنا ویکھنے نا آج خیمے آوے 5 منٹ تو پہلے ایک سنی مسور سیدہ دے خیمے ماحول انج بن گیا سائیں جویں ماتمی حلقہ بن دے میں وین دے قریب درمیان اچنا سرکار حضرت عباس تے بی بی زینب بی بی آدھی غازی میں تنوں روک دی نہیں ایک حسرت بھین دی بھی غازی آدھن حکم کرو بی بی آدھی پھر سکتا ایک باری اپنا گھوڑا میرے خیمے منگا کیوں دھی علی دی بی بی آدھی میں ویکھنے جو میرا بابا علی گھوڑے تے کیویں چڑھدا سیال کوٹا لے آلیا حکم دیتا غازی دا گھوڑا لی دی دے خیمے آیا بی بی آدھی غازی بسم اللہ پڑھ کے میرے گھوڑے سامنے سوارو اور رومنا لیا حضرت عباس ہولے ہولے ٹر دے آئے جڑا گھوڑے دے قریب آئے ایک باری سجے ڈٹھے وات کھبے ڈٹھے وات زین چ متھا مار کے آدن دھی علی دی دعا مانگ انشاءاللہ کوئی غریب نہ ہوئے بی بی آدھی غازی غریب کیوں سڈائے یاد اگا جڑا گھوڑے دے قریب آوا ادو اکبر آویندا ادو قاسم آویندا قاسم دا نا آئے دو مہندی والے ہاتھ رکھا بچائن ہولے ہولے آواز آئیے چاچا چڑھیا میں کبرا چڑھا مرحبا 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 علی راضی ہوئے ہائے کرنا اللہ علیہ تو ماتم یقیناً قبول فرماوے ان آواز آئی چاچا چڑھیا میں کبرا چڑھا بنائیاں سرکار حضرت عباس ناد علی پڑھ کے نیزے دی ٹیک لے کے امال بنین دلال گھوڑے دی زین تے سوار ہوئے تے غازی دا گھوڑا ٹردہ نہیں انج ڈٹھے نا تے معصومہ دے ہاتھ جوڑے ہوئے آدھیے چاچا یا لہے ہو یا میدان ٹر جاؤ غازی آدھن کیوں معصومہ دیئے وے چاچا جڑے ویلے دا گھوڑا منگائے 3 بار میرا پیوں مٹی تے منہ دے بھار جھڑے کمر تے ہاتھ رکھ کے پیا دے غازی میری کمر دا زور مکھیا وے دے مرحبا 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 لو صحیح راضی روے آئے سرکار حضرت عباس اے وین صحیح اور اس وین تو پہلے دعا کر درانا میرے اللہ انشاءاللہ کسی دا جوان بھرا نہ مرے ایک باری امین آکھو یار جن امین نہیں آکھی جان دے ہو بھی انسائی بھرا مردہ پہ ہوئے تے بھرا کھلو نہیں سکدے انج کمر تے ہاتھ رکھ کے نا تے گلیاں بازاراں چ ودیا دے انہیں لوگوں دعا کرو میری کمر دا زور مکیا ویندے سیال کوٹا لیا ایک سوال میرا تواڈے تے جن دا غازی عباس یا بھرا ہوئے ان دی حالت کیڑی ہو سی سیدہ میری مدد کرے آئے جڑا حضرت عباس گھوڑے دی زین تو لتھن علی دی دھی آئی خیمے دی در تے شبیرہ انٹبے کربلا تے جھن پین جڑا غازی لتھے تے ہویا کیا آئے آدھا پہ آئے عباس نے لہنیا حکل دیتی تے شبیر کو ویچ سہرا دے غازی آدھے پہ آیا کھالا نہ ہو گئے نیدوں میں بازو کلام وین سمجھی میں تیرا سلام کرا او پہ آیا کھالا نہ ہو گئے نیدوں میں بازو کلام یا سیدہ مک گئی میری نوکری شبیر ٹبے کربلا تے جھڑ کے آدن غازی اپنی موت دا فکر رہی رنے عباس سے وین کر کے پیا دے میں نو اپنی موت دا فکر نہیں ہوا میں نو فکر نہیں آن دی ماں غازی آدھے 9 لاکھ دے وچ ہون کے بنسی وہ
کرو نا ہے تو تواڈے واسطے چ بابا او دھیاں دے کاجوں نے رونے نباس سے وین کر کے آدن مینوں اپنی ماں تدا فکر نہیں مینوں فکر نیون دی ماں المالا دے 9 لاکھ دے وچ ہن کے بنسی وہ میری سین دی پا خیر بھائی مک گئی مجلس آخری وین جڑا وین میں پڑھن لگا میں پہلے آکھے سائیں محرم دے دنہ تو علاوہ بڑا گھٹ وین پڑھ دا چونکہ حکم آئی اس حکم دی تعمیل پہ کردہ لہ گیا عباس اوقات بھامے سوکا شبیر اتھی آیا جتھے غازی دی لاش آئی شبیر ارادہ کیتا میں غازی دی لاش آما اتھائیں یہ وین ہر کے سنے غازی آکھیا میری لاش نہ چاہ میں اکبر نہیں تی عباس نے رو الوایا غازی یاد ہے میں ڈہ دریا جوے ٹیک کے تلیاں تسا اوکھا اکبر جے مکان دین دے او شبیر ارادہ کیتے میں غازی نو چاہواں لاش کمیت ہولے ہولے آواز آئیے میری لاش نہ چاہ او والخیمے وجوہ ہے نکلیاں زہارا جا غازیاں دے بہوں ڈریاں ہویاں آیت کرنا آیت کر سرد ماتم آلیہ دی حسرت سرد ماتم آلیہ دی حسرت المالا دے میری لاش نہ چاہ او والخیمے وجوہ ماتم ہے نکلیاں زہارا جا غازیاں دے بہوں ڈریاں ہویا فوجاں تو وہ تیریاں بھیڑاں تے بھر جا ایک باری ہلکے دے ماتمی در ہاتھ چوے آئے اے جڑے ہلکے دے ماتمی ہو میں ہاتھ توڑے مصائبی سائیں بلند کرائیں اور کوئی ماتم کرے نہ کرے ساری اسینے دا ماتم کرے آئے پیر صابر شاہ جی بہلالے اللہ درجات مزید بلند فرماوے اتھائیں کو وین کر دے آئے او آدھے شبیر غازی دی داڑی چم کے آدھے نباس ایک گل تو کیتی ہے ایک سوال میں ہی پوچھنا ہے غازی آدھے مولا حکم کرو پھر آدھی داڑی چم کے پہ آدھے نے ہے دستور سوارا دا لاندے کوچ دے وچ ہاتھ پایا حسین سیدہ دے تو کیویں لتھا ہے داس غازی وہ دو میں بازو کلا